یار، سارا خراب کر کے رکھ تا، نواں بیگ آ یار۔ توں ویچنا اوتھے جا کے؟ ویچنا نئیں، گانہہ سانبھنا نئیں، گانہہ نئیں جانا۔ گانہہ نئیں جانا، اوتھے ای رہنا وا۔ ہاں، توں واپس آؤنا وا۔ رہنا میں وی ہن۔ آہ ویکھ مٹھے، آہ کیمرا، آہ اوکے لینز، ٹھیک آ؟ ہاں۔ سارا کجھ۔ آہ وچ بیٹری رکھ تی ایہدے میں۔ اچھا۔ تے آہو۔ او یار، توں ملا لکھن ڈیا بھائی سوہنی، بس ٹھیک آ۔ او ہٹ جا، ہٹ جا، ہتھ ہلا تا میرا۔ چل۔ لے، FSD Dubai, بس توں میرا نام سدھا لکھ دے، ساجد مٹھا پوریا۔ کی ہو گیا اوتھے؟ کتے داخل ہونا توں؟ ساجد مٹھا پوریا، بلدیہ تے مکان نمبر، گلی نمبر وی لکھا لا۔ یونین کونسل نمبر کی اے؟ اوئے، اوہناں نے میرا ووٹنگ لسٹ کڈھ کے دینی مینوں یار۔ توں بس ٹھیک آ، ایہنوں خراب نہ کر۔ تیرا گھرانہ نمبر وی لکھ دیواں؟ گھرانہ میرا شام 84 لکھ دے فیر سدھا ای۔ آہ نمبر بول تیرا کی اے؟ 300، کیہڑا، باہر والا کہ ایتھے والا؟ اندر باہر والا۔ یار بھائی فیصل نوں وی کوئی بیگ بنا دے، توں مینوں بنا بنا دئی جانا سارے۔ او یار، 7-7 کلو ہینڈ کیری کرنا نا، 7 کلو توں پھڑنا، 7 کلو اوہنے پھڑنا۔ توں مینوں دوواں ہتھاں چ 7 ایدھر پھڑا دے، 7 ایدھر پھڑا دے۔ چل نمبر لکھا، ایویں بولی نہ۔ اوئے بند والا دئیں۔ لے، 27 بند۔ 27۔ مٹھیا، تسیں ہیگے بلوچ طیارے والے، آئی سمجھ؟ کدی زندگی چ ایئرپورٹ پتا کیہنوں کہندے آ؟ کیہنوں کہندے آ؟ ایئرپورٹ نوں کہندے آ۔ یار، آہ توں بیگ وی خراب کری جانا یار۔ او یار، فیصل بھائی کتھے رہ گئے آ یار؟ اورے پھڑا۔ آہ لے۔ بھا جی، خیر ہووے۔ مست جی، کتھے رہ گئے او؟ بھائی آ جاؤ یار، پوڑیاں کیہڑا وی 200 پوڑی تہاڈے کول چڑھی نئیں جان ڈئی یار، تسیں کتھے رہ گئے یار؟ اگلے نے سارا کر وی دتا میرا۔ آ جاؤ۔ آ گیا واں، آہ تیرے پچھے کھلوتا ہویا واں، آ گیا۔ آہ لے، تے فون کیوں چکیا؟ آ خدا دا ای ناں، تہانوں کی ہو گیا وا؟ آہ ٹائم دیکھ لو کی ہو گیا تے۔ یار۔ ٹائم بالکل یار لیٹ آ۔ او چل یار مٹھے۔ موبائل تے پھڑ یار ویسے۔ آہ ویکھ نا۔ او گڈیاں تھلے لگیاں ہوئیاں وا، آ جاؤ خدا دا واسطہ۔ اتے لے آ، گڈی اتے لے آ۔ او بھائی، بیگ تے پورے کر لو۔ آہ ویکھو، آہ جیہڑا سارا، آہ مٹھے توں ہینڈ کیری کریں ایتھے ایہنوں۔ لے، اوئے اوہنوں دس دے، یادداشت غائب ہو جاندی آ۔ بھائی، تسیں اپنا سامان رکھ لیا؟ میرا تے یار گڈی چ پیا مٹھے۔ یار، کجھ شرٹاں فالتو رکھ لئیں میرا ویر، ٹھیک آ؟ او، اک منٹ، اوہ فالتو دی گل آ۔ دیکھ، اوتھے جا کے تسیں موٹر سائیکل صاف کرنے کیہا سی، شرٹ لے آندی آ۔ تہانوں پتا نئیں ہیگا دبئی جانا تہانوں۔ اک منٹ ٹھہر جا۔ آہ کیہدی شرٹ آ؟ یار، میری گل سن، میں بھلا کیوں لئی آ؟ ہاں۔ اوتھے رات نوں پا کے نئیں سونی؟ کیژول ویئر ایہی ہوندیاں وا۔ ایہہ توں نا کتے کندھ تے پا کے سوں جائیں، کتے تیڑ پا کے نہ سوں جائیں۔ ایہہ چ کی آ؟ ایہہ چ چھڈ دو جو وی آ تہانوں۔ او توں دس تے دے نا وچ، توں کھچ دے وچ بھاویں پاؤڈر رکھ دیویں، ہیں؟ ایہہ توں کیہڑا لاونا وا؟ ایہدے وچ آہ گتا وا۔ او گتا کی کرنا وا؟ گتے دے تھلے او گتیا۔ گتے دے تھلے مکسر آ، مکسر۔ ٹھیک آ۔ بس کر دے بند یار ایہنوں۔ مکسر آ یار۔ او یار، گڈیاں او آ جا یار، فرید کتھے آ؟ آ جا، آ جا، پھڑو جی بھا جی بیگ۔ میں صدقے جاواں۔ کتے چل بے غیرتا۔ دھیان کریو یار۔ اوئے اللہ معافی دے، بائی ایئر چلے آں۔ یار، ساری زندگی واسطے میرا وی۔ او کی آ، سون حلوہ واری جانا توں؟ تے گھٹ وی لا لئی ہن، ہیں؟ او فٹے منہ تیرا، کوئی ککڑی چھڈ وچ آلو پائیے۔ چل۔ ککڑی نئیں لبھی، اوہدے کھمب پئے سن، میں اوہ لیاندے، میں کیہا وار دیاں۔ او چکوال دی ریوڑی واری جا۔ کی ہویا کی؟ آہ کی؟ یار میری گل سنو، میرے ویر، میرے بھرا۔ چل۔ دھیان نال میری گل سنو بھائی فیصل، مولا تہانوں یار تندرستیاں دیوے۔ فرید۔ مولا تہاڈیاں خیراں کرے یار۔ ڈنکی لا کے نئیں چلے، پیسے دے کے بائی ایئر چلے آں۔ تے توں چمیاں لئی نا، تیرے اندر نسوار لنگھ گئی آ۔ یار نئیں، میں ایہو ای کہن ڈیا واں۔ فیصل بھائی، تسیں آہ ویکھو، اپنے پیٹ ول دھیان کرنا۔ تسیں اوتھے جا کے رننگ کرنی لازمی۔ اوتھوں دے لوک بڑے ظالم ہوندے نیں، کالے جیہڑے پیسے کھوہ لیندے نیں۔ اچھا، رننگ کرنی تے اوتھوں دوڑ کے جانا جہاز دے مگر مگر، ہیں، تیرا پیٹ وی گھٹ جو۔ اوتھے میں چوریاں شروع کرنا جا کے، ہیں؟ او یار۔ نا یار، میں تہانوں جیہڑیاں گلاں کرن ڈیا، میری مٹھے، تیرے کول پیسے ہے نا پورے جیب چ؟ او یار، توں بل لاؤنا ہونا۔ پیسے میرے کول 20 روپے ہے، اوہ جیب چ رکھ۔ 20 روپے۔ یار، سوہنی جیکٹ۔ او خدا، چل، چل۔ یار، لاہ کے دے یار۔ لاہ کے دے۔ سوہنی یار۔ اوئے، اک منٹ، میں تاں راہ چوں لے کے دینا۔ سوہنی، سردی اے تے جانا وا۔ اوتھے آنڈے لا لا، اوتھے سردی اے تے۔ آہ کی کیتا یار، بیگ نویں دے اتے، آہ کڈھ ساریاں شیواں وچوں۔ او یار، کی ہن تینوں کی ہو گیا یار؟ اوئے، اوہ شیواں کڈھ، اوہ بیگ خراب کر دتا وا، نواں اوتھوں بیگ لینے آں۔ اوئے، اک منٹ ٹھہر جا یار، اک منٹ۔ مٹھے، اک منٹ ٹھہر جا۔ کنی جگہ تے خالی اے ایہدے چ۔ اوئے، میری شرٹ! اوئے، اینی جگہ خالی اے مٹھے۔ بھائی، ایہہ چٹا رکھ دیو تسیں۔ خالی جگہ تے کی ہو گیا؟ ویکھ نا سوہنی، ایتھے اپنے تے پرائے دا پتا لگدا ای۔ توں ایہدے بیگ تے لکھیا، میرے بیگ تے کیوں نئیں لکھیا؟ تیرا بیگ گلیا ہویا، میں پنسل ماری تے آر پار ہو جانا۔ تھلے آ، چل آ۔ اللہ تہاڈیاں ای خیراں کرے یار، تسیں اللہ پاک تہانوں تندرست، مینوں PIA دے جہاز توں ڈر لگدا یار۔ مینوں تیریاں آہ حرکتاں توں ڈر لگدا۔ اللہ توں۔ اک منٹ۔ او تالا لا مٹھیا، تالا۔ اوئے، اسیں سرنگ تھانی نئیں چلے۔ ایہناں نوں ڈراؤنے خواب آؤندے آ۔ او مٹھیا، کدی زندگی تسیں باہر نئیں گئے، ایہنوں تالا لا، تالا ایہنوں۔ او تاں یار لا لینا اوتھے سو، یعنی کہ۔ اندر کوئی نیانا تاڑیا، تالا لا، تالا لیا، تالا لیا۔ تالی نئیں لیاندی؟ تینوں میں کہیا سی اک میرے لئی وی پھڑی لیائیں۔ لکھ لعنت اے گودام دا، توں کتے تالا لاؤن لگا واں۔ ایہدے چ توں کتے موٹر سائیکل ورکشاپ پا لئیں، ایڈا تالا لئی پھردا نوں۔ لے دس۔ او بے ہدایتیا، تالی رکھی دی آ چھوٹی، تینوں میں کہیا نا فریدا، ایہہ باہر نئیں کدی زندگی چ گئے۔ بھائی نے 2 مہینے پہلے کہیا وا کہ ویکسیناں کرا کے رکھو، تے ویکسیناں ای نئیں کرائیاں تسیں، اپنی وجہ توں رہے او۔ او چھوٹی تالی دے اورے آکھو۔ ایہنوں ہتھ لاؤندے چور بھسم ہو جائے گا، دھواں نکلن لگا چور چوں۔ آہ کی توں پھوکاں ای ماری جا۔ پھوکاں ماری جاندا، تالے دی اکھ چ ای مچھر پے گیا وا۔ اللہ تعالیٰ معاف کرے بھراوا، مینوں ڈر لگدا ساڈے گوانڈھیاں دا۔ او تینوں کیہڑا ڈر لگدا وا؟ چھوٹا تالا دے۔ آ لے وی تالے تے وی پھوک مار دے۔ ایہہ تے جنی مرضی پھوک مار لے، ایہہ انج کر گھڑیچ ہو جاندی او۔ چل۔ لیا اورے۔ تے عادت چنگی ہوندی اے۔ پتہ ہے کوئی نئیں تالا کداں لائی دا زندگی چ کدی۔ اک منٹ ٹھہر جا۔ تینوں وی نئیں پتہ۔ تے توں چوکیدارا کردا شہر چ؟ انج نئیں لائی دا۔ کداں لائی دا؟ چھڈ ذرا۔ انج لائی دے۔ اچھا جی۔ ہن کوئی انعام کرام ملو تینوں کہ نئیں؟ چابی وچ تے نئیں رکھتی؟ چل یار، چکو بیگ یار۔ چل یار، سوہنی۔ اک منٹ، آ ہن تے تسیں چلے او، جدوں اسیں آؤنا نا، اسیں تہانوں وکھاواں گے کداں آؤنا وا۔ اگلے ٹور تے میں تے سوہنی آؤن ڈئے آں، تہانوں پتہ لگے گا۔ اللہ خیر، اللہ خیر، تہاڈے نال ای۔ چل یار، چک یار، سن۔ اوئے! حیا کر اوہدے چ۔ اوئے ہوئے، بھلیا لوکاں نے مسیں مسیں لنڈا پیک کیتا اوہدے چ۔ ایہہ دعاواں توں آپ ای ساریاں خراب کر لینیاں جیہڑیاں دتیاں۔ جدوں دیکھ تاں سہی کرن کی ڈیا واں۔ چلو یار۔ ایہہ نہ کری جا، کتے نئیں میرے کٹر پھر گیا۔ توں تاں نئیں لکھاؤنا کچھ؟ لکھانا بیگ چ، مار کے چک، مار کے کیوں سٹی؟ آ جاؤ۔ اور اک منٹ آ، تیرے ایتھے میں نمبر لکھ لاں کتے گواچ۔ ایتھے نئیں یار، اک منٹ لکھا۔ او بیگ تے لکھنے۔ لکھا لا یار۔ چل، او جا یار۔ ایتھے لکھا لا توں۔ توں رہن دے۔ اوہدے گھر، اک منٹ۔ اوئے نہ یار۔ نمبر لکھ توں سن۔ اوئے آ سدھا پتاسا بن جانی، میں بیگ بوگ توڑ دینا ایہدا۔ فیر توں بیگ تے لکھا۔ ہاں، بیگ تے لکھا۔ ہاں۔ چل آ۔ چک یار۔ چک، چک، چک۔ اوئے! اک منٹ یار، چین تے باہر کڈھن دیو مینوں۔ بیٹے، گل سن، توں عینک لا لے تے چین مینوں دے دے۔ میرے کول چینک وی اک ای آ تے کیوں اپنا عینک وی اک ای آ۔ او کیہڑی چین اوئے چین؟ چل مٹھیا۔ آ چک یار، سوہنی۔ تیری میں او یار، تیرا بیڑا غرق۔ آ وی جانا وا۔ او میں دبئی کیسوں پھڑ کے جانا وا؟ 1 لکھ دا ویزا میری دا۔ او چل ریڑھ ایہنوں۔ کدی باہر نئیں گیا۔ آ دے۔ آ جا، ایتھوں پھڑ ایہنوں۔ آ جا کاریگر، آ جا۔ تینوں خیراں کرے۔ یار توں، میں نئیں جاندا۔ آ لے پھڑ، ٹھیک آ۔ ایڈا توں ڈریا یار۔ میرا چھوٹا بھرا وا، میں کی کراں؟ میرے کول ہے ای کجھ نئیں تیرے توں علاوہ۔ نال دے۔ میں ایتھے رہ جاواں، فیر توں ہن پلاٹ لے دے گا، نہ جاواں؟ آہ تاں ساری نعشی آ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ مٹھے، ایہہ ہڈ تیرا وا؟ نئیں بھائی جی، ایہہ فرید دا وا۔ فرید دا وا؟ ہاں۔ ایہنوں فیر سٹو پرے۔ چھڈ دے نا، چھڈ دے، آ لو، آ لے، آ لے۔ میں تینوں کہیا سی نا، ایہنوں ایہناں دے نہ پھڑایا کر، ایہناں نے ایہہ کر کے سٹ دینا پھڑ کے۔ یار، کی بدتمیزی اے۔ چولا مارن دے نا، میں تینوں جھاڑ کے دینا۔ لے وی بھائی سوہنی۔ اک منٹ۔ کی گل، میرے چوں چنگیاڑے نکلن ڈئے آ؟ کدی گئے نئیں تسیں باہر، تہانوں کی پتہ اوتھے سخت تلاشیاں ہوندیاں۔ مٹھے، اللہ تینوں زندگی دے یار۔ یار میں جاندا ای نئیں، جا توں یار، توں کیوں کلیش پاؤندا ایں یار؟ چل، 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 دکھا ایہنوں چک کے ذرا۔ ساڈے گوانڈھیاں دا منڈا ایداں ای۔ یار پراں ہو یار، گوانڈھی توں تاں ڈرائی جانا، ایہنوں سمجھا یار۔ فرید، کی گل ہو گئی؟ توں کتے کٹا فروٹ تیرے خواب چ آ رہیا وا؟ اک بیگ نوں توں ہتھ نئیں لوایا، کوئی چل، چل، چل۔ توں کیتا، او تینوں بھرا ہو تسیں۔ چل۔ اوئے، آہ کی لکھیا اتے اوئے؟ میں کوڈ بھل جانا وا نا، تے میں تاں کر کے لکھیا وا۔ یعنی کہ جیہنے کھولنا ہووے اتھے فوری پڑھ لوے، ہیں؟ آہو۔ نئیں، ایہہ دل جلے کاہتوں لکھیا توں؟ او گیا، عقل کر جا، عقل کر جا۔ تیرے دم دیاں خیراں۔ اوئے، اک منٹ۔ منگاں چک چک باہواں۔ چل۔ او یار، اسیں کتھے چلے آں؟ یار، میرے پھپھی دا منڈا گیا سی دبئی، قسمے تہانوں نئیں پتہ ہیگا اوتھے کی معاملے ہوندے نیں۔ بس ٹھیک آ، آ پھڑ ایدھروں فریدا۔ چل یار۔ چل بئی۔ ہاں، ایہدے چ رکھ۔ چل ٹھیک آ۔ اوئے، میں جانا واں۔ اوئے، ایہدے چ رکھ۔ فرید، لوا، لوا۔ اوکے بئی، بس بئی۔ تسیں ادھر بہو نال۔ پتر، مینوں پتہ سیگا۔ چنگچی آ ایہہ۔ او یار، کلا جانا، مینوں تیرا ٹینشن وا، میں تینوں کلے نوں کداں بھیج دیاں، میں نال جانا تیرے۔ او پچھے جگہ، پچھے پروہنے بیٹھے آ، پچھے۔ فرید، تینوں میری زیادہ ٹینشن نئیں ہون ڈئی؟ میں فیر رہن دینا، نہ لاہ لا سوار میرا۔ یار مٹھے، نال دیاں دا منڈا گیا سی ایسے۔ او گیا سی، مینوں پتہ۔ بہہ اک منٹ، توں بہہ، چل، بہہ، بہہ اندر، چل۔ چل، چل، چل۔ دھیان نال رکھیں، ایہہ چ سوئچر ہیگا ای۔ اوئے، ایہدی لکھائی مٹ جانی آ۔ ہاں۔ کی آ ایہنوں؟ او یار، اک منٹ، میں چاہ نئیں پیتی یار، اک منٹ۔ او توں سنا، جہاز چلا کے جانا۔ تینوں زہر پا کے دواں، زہر دواں تینوں۔ جہاز توں چلاؤنا۔ چلو بہہ جاؤ یار، کی گل آ؟ چلو سوہنی، آ جا یار، بہہ جا، توں وی بہہ جا، چپ کر کے بہہ جا، بہہ جا، کھول، چل بہہ۔ چل یار مرزا، چلا یار۔ اے مولی لے کے دئیں ویر۔ مولی تینوں میں کی یار، کردے ہوندے او تسیں یار، آئٹماں کردے ہوندے۔ مرزا آ یار۔ او میری جتی تے اوہ دوسری اتوں پھڑ کے لے۔ چل یار بیٹھ۔ شاہ جی بیٹھو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مٹھے، اوہ نمبر نمبر یاد کر لیا جے ایئرپورٹ انٹر کرنا آپاں، اوہنے نمبر پچھنا فلائٹ دا۔ 0312 میرا نمبر زونگ دا۔ او مرے، فلائٹ the number پچھدے اگلے۔ اویس، اپنا مکان آ، فلیٹ چ کاہتوں رہنا یار؟ یار، اوہ کی پچھن ڈیا وا؟ جہاز دی گل کرن ڈیا وا اوہ۔ جہاز نال آ، فرید بیٹھا وا۔ او توں نالے کاہلی فکر کرن ڈیا، میں تیرے نال آں۔ تسیں کدی گئے ہووے، تہانوں ٹینشن بنی، میں نال آں تہاڈے۔ میرا بھرا۔ چلو ٹھیک ہو گیا۔ او یار، فیر وی اگلے نے پچھنا وا تینوں ہن۔ اچھا، ایئرپورٹ چلے آں اسیں، اوتھے کی کہنا سی کہ اسیں کسے نوں لین چلے آں؟ تہانوں اوہنے پچھنا وا، بھائی کدھر جا رہے ہو؟ ایہہ ویکھ بھراوا۔ تینوں جد میں کہتا میں تیرے نال آں، کدی زندگی تسیں باہر گئے ہووے تے تہانوں پتا ہووے جد میں نال آں۔ دسدا نہیں چودھری۔ نہیں، نہیں، نال آ تیرے یار، سوہنی، ٹینشن نہ لے۔ مٹھے، توں اللہ دی قسم اے، مینوں ہن فکر ہون ڈئی آ بس تیری، توں ٹینشن نہ لویں اوتھے۔ میں کوئی بمب بنھ کے ٹینک دے تھلے نہیں لما پین لگا۔ میں خیر و عافیت نال، توں نعشی نہ پا۔ مٹھے وی اک پیار دا طریقہ ہوندا وا۔ فرید تہاڈے نال بہت پیار کردا، دلوں کردا۔ او میں تیرے نال آں جی، تے میں تینوں کہن ڈیا۔ کی فلیٹ پچھیا سیگا؟ ہاں جی بھائی۔ فلیٹ آ سوہنی میرے نال آ۔ بس گھبراؤنا نہیں۔ چلو کوئی نہیں۔ یار، کوئی دکھا دے، دس۔ مٹھے، بس توں ٹینشن نہیں لینی کسے شے دی وی، اوتھے گھبراؤنا نہیں ہیگا۔ دل گھبراوے نا، جوس پی لینا ناراں دا۔ میں گھبراؤنا واں؟ جا کر لے جو ہونا تیرے۔ میں تینوں کہن ڈیا، میں نا، ساڈے گوانڈھیاں دا منڈا گیا سی، اوہ قسم وی جدوں آیا وا نا، میں تینوں کی دساں، تابوت دے وچ لیاندا اوہناں نے پھڑ کے۔ فرید، تیرے گوانڈھی دے منڈے نوں مسئلہ پتا کیوں بنیا؟ اوہ تے کوئی تیرے ورگا یار نہیں سی ہے۔ میرے کول تے توں ہے وا، مینوں سمجھاؤن ڈیا وا۔ ایہہ ویکھو جی فلیٹ نمبر۔ او میں تیرے نال آں۔ چلو یار، اوہ فیصل رامے صاحب ویٹ کر رہے نیں، اوہ اپنی والدہ نوں مل رہے آ، اوہ کہندے میرے نال ویڈیو بنانی آ۔ ساڈی ماں وا۔ یار مٹھے، ٹکٹ تے بلوچ طیارے دی آ۔ او نہیں، بلوچ طیارے دی نہیں، ذرا سوچ کے بولی دا ہوندا وا۔ چلو یار۔ دھیان نال۔ السلام علیکم ماں جی۔ ماں، دعا کرنی میرے لئی، ہیں؟ میں پہنچ کے انشاءاللہ فیر فون کراں گا۔ آ ٹکٹ والا فون۔ میں تیرے نال آں، کاہدی پریشان ہوئی جاندے؟ یار، جدوں اوہ نال آ تے تینوں کاہدی ٹینشن آ؟ امی نے ٹکا کے ذرا۔ چل، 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 چل پتر، ایلیٹ فورس دے وچ جانا میرے۔ کیہڑی فورس؟ او یار، مٹھے ملنا یار۔ مٹھے ملنا، جلدی کر۔ آ پھوک مار دے۔ چل۔ چل۔ مینوں بڑی فکر ہون ڈئی اے مٹھے یار، توں ٹینشن۔ چلو، چل بیٹھ۔ آ جا مٹھیا، آ جا۔ چل مٹھے۔ ہیلو۔ چل، چل۔ چلو یار، آپاں مل مل لیا ہن ساریاں نوں۔ فرید، توں مشورہ مشورہ دے، سمجھا ایہنوں ذرا۔ مٹھے، میری گل یاد رکھیں، کسے نال فرینک نہیں ہونا۔ دنیا تے اک منہ ورگے 70 منہ آ۔ اوتھے کئی دنیا تیرے بھراواں ورگی رل پوے، اوتھے کسے نوں کہوے میرا بھرا وا سکا، اوہدے کولوں پیسے نہ منگن لگ پئیں، نہ اوہدے کولوں لینی کوئی شے۔ میریاں گلاں غور نال سن لئیں مٹھیا، مینوں فکر ہو۔ ایہہ اک منہ ورگے 70 منہ آ، میں چائنا نہیں چلا۔ ایئرپورٹ لتھدیاں سار دبئی، ایتھے کھبے ہتھ بابے جیرے دی دکان ہیگی اوہ نائیاں دی، اوہدے کول جانا وا، اوہدے کول میرا ناں لے کے فری کٹنگ وی کرا لئیں، بھاویں اوہدے کول فری شیپاں کرا لئیں، جنے پیسے کہویں گا تینوں دے دیوے گا۔ ٹینشن نہیں لینی میرا پتر، نال ساڈا گوانڈھیاں دا منڈا گیا۔ اوئے بس، او گوانڈھیاں دے منڈے دے مگر پے گیا توں۔ میں اک گل کہواں؟ توں دو کہہ لا، اسیں کیہڑا اترن لگے آں۔ نہیں، گل ایہہ سیریسلی، آ بیگ توں پا لے، عینک توں لا، توں چل جا۔ صحیح اے نا؟ مینوں سارا پتا وا، میں مہینہ حاجی کیمپ چ رہیا واں۔ کتھے؟ حاجی کیمپ چ، آ جتھے حاجی رہندے آ۔ اوہ کداں توں چلے گئے؟ او دبئی دی فلائٹ آ تیری، ایڈیاں خیالی کھجوراں کھائی جانا، دبئی دی فلائٹ آ۔ اوہ جیہڑی ایئر ہوسٹس نہیں ہوندی وچ؟ ہوسٹس کیہڑی؟ اوتھے اوہنوں کمرہ لے دتا توں، جہاز چ ہوندی ایئر ہوسٹس ہوندی اے۔ ایئر ہوسٹس کی ہوندا وا؟ Air hostel. Air hostel, اوہدے کولوں جو دھی بھین بن کے تینوں کہوے مینوں کوئی نیوندرا دے، سلامی دے، اوہنوں نہ دیویں۔ مٹھیا، کسے دے کولوں لے کے کوئی شے نہیں کھانی، نہ دینی اے کسے نوں۔ اپنی جیب دے اتے دھیان رکھنا، اپنے پاسپورٹ نوں لیا دے۔ پھوک مار دے، چل کوئی۔ اپنے گھر کال کر لا کہ میں مٹھے نوں چڑھاؤن چلا، مینوں 15-20 دن لگ جانے، کیونکہ میں تینوں چڑھاؤن چلا واں، اوتھے توں چڑھنا وا، ٹھیک آ؟ جے گل سچی نا تے ویکھ لا، یقین کر۔ چڑھیا پیا جدوں تے کار چ بیٹھا، پاگل ہو گیا۔ چونک دے وچ گھوڑیاں والا چونک آؤنا، اوتھے کسے کولوں پچھ لویں، اوتھے شہباز منڈا ہونا وا، باجو باجو اوہنوں کہندے آ۔ اوہنوں جا کے میرے ولوں سلام دئیں، تینوں اوہ دوے گا قلمی شورا، کول رکھ لئیں، کسے ٹائم we دماغ نوں چڑھ جاندا ہوندا وا غبار جیہا، گیس ہو۔ جدوں تینوں قلمی شورا دا میں، توں وچ اک نان بھیوں کے کھا لینا اے تے تیری طبیعت سیٹ ہو جائے گی۔ بھکھ لگی بھائی یار، بھکھ لگی آ۔ تے ادھی چھٹی ہو گئی تینوں۔ بھکھ لگی۔ بھکھ لگی اے میرے پترو یار، کھلارو بھائی۔ ٹھہرو۔ یار میں کہندا کھلارو یار، بھا جی کھلارو ایتھے۔ ایہدا گھر نیڑے ای آ، جا دوڑ کے کھا آ۔ جے سچ پچھیں نا تے PIA تے تینوں نہیں سی بندا ہیگا، توں PIA تے جاندا۔ او یار، توں جوان جہان ماں دا پتر اے، PIA تے۔ لکھ ہجامت تیرے تے، فیر فرید توں کداں دیاں گلاں کری جاندے یار توں؟ یار توں منہ نہ چنگا ہووے، کوئی فلائٹ ای چنگی دس دے۔ یار، PIA تے نہیں سی جانا چاہیدا۔ یار، میں جنید جمشید دی خبر سنی جدوں، اوہ تے جوان جہان ماں دا پت کنیاں نعتاں ماشاءاللہ پڑھدا سی یار۔ ویکھ لے یار، ایہنے میرے کول گھسن کھا لینا وا یار۔ جہاز چھڈدیاں مٹھے نے ماریاں کوکاں۔ سوہنی، تینوں شغل دی پئی آ، مینوں اوہ تابوت نظر آؤن ڈئے جیہدے دے وچ آؤنا ایہناں نے۔ تے مینوں تے بھوت وی نظر آؤن ڈئے۔ او تیری ہجامت کیسی آ توں؟ یار، ہن لا دے یار، تیری مہربانی، میں تے تھپڑ مار دینا ایس بندے۔ مٹھے منہ، توں اوہنوں پیک کراؤن تلیا سویر دا۔ پر ہاں مٹھے، توں گھبراؤنا نہیں ہیگا، ایہہ زندگی چ کدی باہر نہیں گئے۔ ہاں، شاباش۔ توں گلاں کر یار بھائی سوہنی، میرے نال توں صحیح گلاں کر۔ لعنت اس بندے تے، دس، ایہدی سوچ لائی آ، باہر نکلنی نہیں آ۔ او بھائی، اوتھے تے ایئرپورٹ تے آپ زیادہ توں زیادہ دو بندے، اوہدے نال اک چل جانا بس، تن جنیاں نے جان دینا اوہناں نے۔ یعنی کہ جہاز چ میں ہوواں تے فیصل رامے، باقی جہاز خالی ہوئے گا۔ او مٹھیا، میں تیرے نال آں، کیوں توں گھبراؤن ڈیا؟ ایہہ توں وی جہاز چ وی نال ہوئے گا۔ توں بھاویں ایئرپورٹ تے پوری جنج لائی آ، جے اگے تینوں کوئی استقبال نہ ہووے تے مٹھیا فیر نہ ہووے، میں کی کراں؟ او ایئرپورٹ تے جان نہ دین، بھاویں جان دین، جنازے نال بڑے لوک ہوندے ای او۔ ایہنے میں گھسن مار دینا، میں تیرے نگ چھپا دینا ایتھے، میں تیرے ڈھواں جیہا بنا دینا ایتھے۔ مٹھیا، میں کی کراں؟ مینوں تیریاں آؤندیاں نیں، مینوں امیداں لتھ گئیاں۔ او میں تیری اکھ دیاں پلکاں دی باری بند کر دینی، میرے کول گھسن نہ کھا لئیں، دفع ہو جا توں یار۔ کی چولاں ماری جان ڈیا یار؟ نہ کوئی ہدایت علی دعا منگی دی، جدوں کوئی یار دوست باہر جاوے، بھاویں PIA چ جاوے، اوہنوں دعا دئی دی ہوندی آ۔ ہاں۔ ہن تے بہتیاں دعاواں منگدیاں کیونکہ PIA چ جا رہیا۔ تینوں میں چڑھا کے جہاز تے 72 قدماں تے دعا منگ کے ای آؤنا۔ تیرے کونی ماں نی لعنت تیری زندگی تے نشہ۔ اوئے 72 گھنٹے پاسے دفع ہو جا کسے پاسے۔ او 72 گھنٹے ای ٹیسٹ کرائی دے ہوندے آ، توں دعاواں 72 قدماں تے نہ منگ۔ پر ویسے اوہنوں وی تے نہیں نا پتا سیگا، جنید جمشید نوں۔ تے ایہناں نوں کیہڑا پتا وا وی کنے وجے جہاز پہنچنا اوتھے؟ یار سوہنی بھائی، توں جنید جمشید نال تہاڈے ورگے مخلص یار نہیں سی ہے، اوہ تاں پھس گیا۔ مینوں تاں تسیں مخلص یار ہو یار۔ تے ساڈی جان وی حاضر آ تیری ساڈے لئی۔ مٹھے، کنے وجے دی فلائٹ آ؟ پتا نہیں، خدا دی قسم نہیں پتا یار۔ او توں کل ای پچھی جا رہیا، تینوں کاہدی فکر پے گئی آ؟ او یار، پروہنیاں دا وی حساب لاؤنا نا وچارے، مثلاً اگے دسنا نا، اوہنوں ریسیو کرن کھڑے ہون۔ دبئی والے پروہنے، دبئی والے؟ ہاں، دبئی والے۔ دبئی توں کنے واپس آؤنا بھراوا؟ ایتھوں ای رلنے جیہڑے نال رل گئے چار، بس اوہناں نے وی۔ مٹھے، تینوں پسند کی کھانے چ؟ مینوں کھانے چ پسند اے دبئی دا، ہن پتا نہیں کی شیڈول آ دبئی، کی کی چلدا وا۔ او جمعرات دی روٹی چ بھیج دیا کراں گے جو کھاندا شوق نال۔ اوہی تے میں پچھن۔ مٹھے، عطر رکھیا جیب چ؟ عطر اوہناں نے لاؤنا وا، مشکبور لاؤنا۔ او یار، ایہہ تے گھسن کرا یار، تے میں مارنا، بس کر یار، تیری آ وے تیری مہربانی، چپ کر۔ او روکو گڈی اک منٹ، سائیڈ تے لاؤ ذرا گڈی۔ اک منٹ اتر، گھروں کال آئی، چل دفع ہو، چل ذرا تھلے۔ تھلے آ نا، تیرے نال میں علاج کراں، توں کی دماغ خراب کیتا یار۔ مٹھو، فکر ہون ڈئی مٹھو۔ او یار، توں فکر نہ کر، چل، بچیاں دی تھلے اترو۔ ہاں، ایدھر آ، بھائی فیصل، ارے آ۔ ایہنوں کدی گلاں سن ذرا، آ دیکھیں کی کہی جاندا۔ کی گل؟ مینوں فکر ہون ڈئی آ، PIA کاہدے توں کروا لیا تسیں PIA؟ Junaid Jamshed دا مینوں پتا لگیا۔ اوئے ماں دا پتر جوان جاندا رہیا بھائی فیصل۔ نہ یار، میں ایہناں شکلاں نوں تابوتاں چ نہیں ویکھنا چاہندا۔ پراں، میرے کول گال نکل جانی تینوں۔ او کوئی عقل کر لے فرید، توں کیہڑے پاسے تر پیا وا؟ ایہنوں لے کے کیوں آئے ہو تسیں نال؟ ہیں جی؟ ایہنوں کیوں لے کے آئے ہو؟ آ لو، ایں کر کے لے کے آئے۔ میرا اینا متھا لا لے۔ او تیرے نال طوفان خانہ، چمیاں لئی جانا ایہناں دیاں۔ سوہنی صاحب، ایئرپورٹ کتھے آ؟ او ایتھے ای سیگا۔ او ایتھے ای سی، میں کیہڑا کتے نال لے گیا۔ سوہنی، پتا کنے سٹے کرائے آ توں راہ دے وچ؟ او تسیں کدی زندگی چ گھروں باہر نہیں گئے۔ آخری واری آ میرا، آخری۔ فرید، جداں دا تیرا گھرانہ وا نا، میں تینوں قتل وی کردا تے میری 15,000 چ صلح ہو جانی اوہ تیرے خاندان۔ اوئے، 15,000 دی بہتا وا، ایہدی والدہ نے کہنا مینوں 1 کلو فش لے دیو بس۔ سوہنیا ربا، جے مینوں ماریا بچدے نیں تے بچا لے۔ اوئے بس کر جا فریدا۔ پتا یار، تیرا توں آ چنگا۔ اوئے سوہنی۔ او مٹھیا، میں تہانوں ایتھے تاں روکیا، تہانوں میں جاندی بہار دیاں فصلاں دکھا رہیا واں۔ تسیں دبئی جانا ای اے نا؟ ہاں، سرھوں دیکھو، گلاب تہاڈے گل چ قدرتی پائے جانے آ۔ اوئے۔ دبئی گئے نہیں جے مڑ کے آئے کدی۔ ایہنوں پھڑ، ایہنوں پھڑ۔ گڈی دا بیڑا غرق نہ کرو۔ فرید، کوئی ہدایت والی گل کر، ماڑا منہ ہووے تے گل تے ماڑی کری دی آ۔ انج وچھڑے مڑ نہیں آئے۔ آہ پھڑ ذرا یار، آہ پھڑ۔ مڑ۔ ایہنوں پھڑ ذرا، ایہنوں پھڑ یار۔ مڑ نہیں آئے، دوویں دور گئے۔ یار، او روڈ توں ایہنوں آ جا اوئے۔ اک منٹ، ایہنوں تھلے دئیں، ایہنوں تھلے۔ تھلے دے، ایہنوں تھلے دے، ایہنوں تھلے دے۔ مار دے، مار دے وچ، مار دے وچ۔ یار، کوئی گل کرن والی، اسیں تے بہت دور جانا، میں تینوں ایتھے ای مار مور دینے۔ او یار، کدھر لے آیا سوہنی؟ چوتھی واری توں روک لئی اے گڈی یار۔ کدی گھروں باہر نکلے ہو تے پتہ ہووے، ساری جھال تے کڈھ دتی۔ اوہ دیکھ رہے ہو کی آ اوہ؟ ہاں، کھمبا وا۔ ہاں جی، ایہدے اتوں دی جا ای لنگھنا ای۔ پتہ تہانوں اس گل دا؟ تے اسیں کتھے جانا وا؟ ایئرپورٹ کدھر آ؟ اوئے، مینوں پتہ تسیں کاہدی فکر کرن ڈئے۔ آؤ بیٹھو گڈی چ، آؤ۔ او گڈی نئیں روکنی رُکنی کسے نوں وی، ٹھیک اے نا؟ اوئے فیصل، جان والے نوں کوئی نئیں روک سکدا۔ جان والے نوں روک سکدا۔ یار، میں صرف اک گل دسنی سی مٹھیا، جے غور تاں سن لویں تے۔ جدوں جہاز دے وچ بہنا نا، تے جہاز دے وچ اکثر لوکاں دے جدوں کن بند ہوندے نا، اودوں کوئی مسئلہ بندا ای جہاز دے وچ۔ جتھے تیرے کن بند ہون، اوتھے کلمے پڑھنے شروع کر دئیں، اوتھے سمجھ لئیں پئی لکھی گئی آ۔ بس ختم آ۔ اس گل تے ہن میں ایہدے سوٹا نا تے کی کراں یار؟ ایہنوں لاہ، میرے کول گال نکل جانی یار۔ کڈھیں مٹھیا۔ ایہنوں لاہ لا تھلے۔ او توں گھبرا نہ، میں تیرے نال آں۔ یار توں اتر، توں وی اتر جا یار بھائی۔ یار، اکثر ٹائر نئیں کھلدے جہاز دے تھلڑے، جدوں لینڈنگ کردا نا، اوہ جہاز دے ٹائر نئیں کھلدے تے اودوں سمجھ لئیں مٹھیا کوئی نہ کوئی گل اے۔ یار میں تیری نوں آ جاؤ۔ چلو، چلو، اترو، اترو، اترو۔ ہائے، لے۔ اوئے کاں نہ ویکھ، توں ایئرپورٹ ویکھ۔ کاں ایہہ جدوں لاشاں نظر آؤنیاں، کاواں نے آؤنا ای آ۔ اوہ دیکھ، اوہ دیکھ، اوہ دیکھ۔ ہیں۔ اوہ لگدا اتے کاں اکٹھے ہو رہے آ، اوہناں نوں پتہ لگ گیا مردار اکٹھے ہو رہے آ۔ کوئی وی غلطی کوتاہی ہوئی میرے کولوں، مینوں میری گل سن لے، ہن میرے کول پول نہ کھلوائیں۔ ٹیسٹ تیرے نیگیٹو آئے آ، ساڈے ٹھیک آئے، اسیں جا رہے آں۔ توں ٹیسٹاں دی وجہ توں رہیا، شوخی کیتی۔ اچھا۔ میں فٹ آں، میں فٹ آں۔ ایہدی وجہ توں استاد جی دا 1.5 لکھ دا نقصان ہویا۔ ایہہ بہت ماڑا بئی توں۔ ٹیسٹ کرائے سارے ٹیسٹ، یعنی کہ ایہدے اوکے۔ شاید ہیپاٹائٹس سی، بی، زیڈ تک وا۔ اوہ ہون لگا شروع، پھڑ ایہنوں، پھڑ، ہنے پھڑ لے۔ اوہ تردا پھڑ لے۔ کچھ نظر آ رہیا کھبے سجے کچھ ہے؟ ایہہ تینوں لجان والے آ۔ تیریاں رپورٹاں دساں فیر میں، دساں تیریاں رپورٹاں جو آیا تینوں، ہیں؟ خدا نہ خواستہ جے سانوں کچھ ہویا نا، تے جداں دیاں تیریاں رپورٹاں آئیاں، اگے اسیں تینوں اگے ملاں گے۔ فیصل بھائی، پر تسیں گھبراؤنا نئیں ہیگا۔ بھا جی، میں ایہنوں تسلی دے۔ اچھا، ہن مینوں اک گل دس دیو جاندیاں۔ ہاں۔ یار، تسیں دوواں دا اکٹھا ای کرنا سارا ارینج یا مطلب علیحدہ علیحدہ کرنا؟ اکٹھے ای، دوویں سیٹاں اکٹھیاں، دوویں بھرا اکٹھے ای۔ او نئیں، او نئیں۔ اوئے سیٹاں دا نئیں کہہ رہیا، مجموعی سین کہہ رہیا وا میانی صاحب والا۔ جدوں واپس آؤنا تسیں فروٹ کٹیا اکٹھا ساریاں دا کر دئیے یا۔ اللہ تیری زندگی کرے، بے غیرتی نہ کر، اللہ زندگی کرے، اپنے ٹیسٹ ٹوسٹ کلیئر کر، بس اپنی خوراک صحیح کر۔ میرے کولوں کوئی غلطی کوتاہی ہو گئی تے آہ ویکھو، مینوں معاف کر دیو مٹھے۔ اللہ کولوں معافی منگ۔ اوئے اک منٹ، تمیز ای نئیں ہے تہانوں سفر کرن دی۔ تے کھلو ذرا۔ کی گل اے؟ آہ پھڑ یار ذرا۔ او تیرا ہتھ سوں جاندا وا۔ ٹھہر جا ذرا۔ لے۔ چل۔ یادگیری صحیح بنا لے، بنا لے، ویڈیو بنا۔ او ٹھہر جا، اک منٹ ٹھہر جا، ٹھہر جا، اک منٹ رک، اک منٹ ٹھہر۔ چل۔ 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 چل، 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 توਰ۔ اک ادھا کٹورا پھڑ لو ہتھ چ تے اللہ دے ناں تے کہی جاؤ، اللہ دے ناں تے۔ جھوٹے دینے کہ نئیں؟ چل۔ او یار، پرے ہو جا یار۔ بس کر دے بھائی، حمزہ شہباز تھلے آ۔ او یار، جا یار، جا یار۔ چلو یار۔ اوئے، ایہنوں وی تاں نال رکھ لے۔ اچھا، اوئے، اک منٹ اوئے۔ اچھا، میری گل سن لو تسیں سارے، اک منٹ میری گل سن لو۔ مٹھے تے توں، فیصل سپیشل، بلیک باکس تے دھیان رکھنا پورا۔ اوہ کہندے مڑ کے اوہ نئیں لبھدا۔ چل یار۔ اوئے، اک منٹ، بیگ تے پھڑ لین دے۔ چلو، چلو۔ اک منٹ ٹھہر جا۔ ایہہ چ شکرقندی لائی اے فٹے مونہہ۔ ایہہ کاہدے توں لئی جانے؟ ایہدے اتے رکھو مرو۔ اوہ امانت کر کے لیایا، کوئی نقصان ہو گیا فیر۔ اوئے فرید، تہانوں پتہ ہے نا، تسیں کدی گھروں باہر تاں نکلے نئیں ہیگے، ایہہ خالی نئیں جائی دی اے۔ آواز وی نہ لڈو۔ اک منٹ ٹھہر جاؤ، اک منٹ کھلویو، میں آیا۔ اوئے کدھر؟ اک منٹ صرف، جانا نہ۔ او یار، کتھے رہ گیا توں؟ کی لین گیا وا؟ لین گیا، کوئی چنگا ای کم کرُوگا، تہانوں پتہ تہاڈے نال جنا پیار کرن ڈیا۔ پچھے ہو، پچھے۔ اوئے آہ کی لے آیا؟ میں تاں آپ ٹوٹیا واں۔ اوئے ہنے ای پاؤن لگ پیا میں، ہلے تے ساہ چلن ڈیا آ۔ او فرید، میں 100 سکور کیتا وا۔ اوئے اسیں کیہڑا یار، تیری ساری ملنی سعودیہ والی آ۔ گل سن، تینوں تیری ماں دی قسم لگے جان دے وچ۔ میں اگے تینوں پتہ بزدل جیہا بندہ واں، ٹھیک اے نا؟ تے ہار تے پاؤ، آخری واری تے ہار پا لین دیو مینوں، ہار پا لین دیو۔ آہ لے، میں وی پا دتا۔ آہ لے۔ پا دے، پا دے، پا دے، پا دے، ہار پا دے۔ شاباش، شاباش۔ مل لا، مل لا، مل لا۔ نہیں، نہ، نہ کر یار۔ بس، بس، بس۔ اوئے، ہار نہیں لاہی دے، ہار نہیں لاہی دے۔ تسیں کدی آئے ہو تے تہانوں پتا ہووے۔ کی ہویا؟ ہار نہیں لاہی دے۔ تسیں آئے نہیں، کتے گھروں باہر نکلے نہیں ہیگے۔ ایہہ پا کے اندر جانا وا؟ ہاں جی۔ تینوں سارا پتا وا؟ ہاں جی۔ تے ایہنے نہیں پائے۔ اچھا بھائی سوہنے، توں کنی کو واری گیا وا؟ میں یار قسم لے لو، پہلی دفعہ ہی آیا، تہانوں چڑھاؤن آیا واں۔ سارے راہ توں ایداں ساڈی مت ماردا آیا وا، جیویں تیری اپنی ایئر لائن اتھے پئی آ، جیویں قطر ایئر لائن دا مالک آ توں۔ پتا تینوں ایہہ ککھ دا وی نہیں ہے، جیویں تیری اک لت دبئی، اک لت تیری لاہور ہوندی آ۔ ربا سوہنیا، ایہناں نوں خیر خیریت نال پہنچا دیویں توں۔ او میرے تے کاہتوں ٹنگی جاندا وا؟ آ بھلا کی کہہ کے ہٹی اے؟ ویکھیا، اوہنے کہیا سویرے 7 وجے رہائش گاہ توں اٹھایا جائے گا۔ اسیں آپے چلے جا۔ ایہنوں بھیج دے، ایہنوں بھیج دے۔ ہار پا لا بس۔ یار پا لا نہیں، ہار تیرے وکن دے، وک جانے، نکل جا۔ چل، چل۔ ہار پا لو۔ میں چپیڑاں مارنیاں تینوں۔ ہار پا لو اوئے۔ چل دفع ہو جا۔ اوتھے ریت ای ریت آ، ہار پا لو۔ ایتھوں پچھ لئیں کسے نوں، کنفرم کر لئیں۔ ایئرپورٹ ایتھے ای آ۔ پا دے، پا دے، ہار ایہدے پا دے۔